سب توں پہلاں میں جناب سعید خاور بھٹہ صاحب نوں جی آیاں نوں آکھدا ایتھے ساہیوال تشریف لیان تے۔ تے ایہناں دا پنجاب لوک لہر نال بڑا پرانا تعلق اے۔ کسور بٹ صاحب دے، اوہناں دے جیندیاں وی جیہڑا وی پروگرام کرایا اور جتھے وی اسی ایہناں نوں بلایا، اوتھے تشریف لیاندے رہے۔ تے اج وی آئے، پچھلی دفعہ وی آئے سن۔ ایہناں دی بہت مہربانی، سپیشل اپنا ٹائم کڈھ کے ساڈے کول تشریف لیائے۔ ایسے طرح ڈاکٹر نعیم مرزا صاحب، باقی سارے دوستاں دا وی بہت شکریہ جیہڑے تسی تشریف لیائے۔ کسور بٹ صاحب دے بارے چ میں صرف اک دو چار گلاں ہی کراں گا کہ کسور بٹ صاحب نال میرا تعلق گورنمنٹ کالج ساہیوال جدوں اسی داخلہ لیا، بلکہ اس توں وی پہلے ایہہ سی کہ کسور مبارک بٹ تے وقاص بٹ صاحب، NSF نال ایہناں دا تعلق ہوندا سی۔ تے اکثر ساڈے پنڈ چ ساڈے وڈکے جیہڑے ایہناں دے کلاس فیلو سن، ساڈے پنڈ چ جاندے ہوندے سن تے لیفٹ دی سیاست کردے سن۔ اوتھے ہی ساڈی ایہناں نال ملاقات ہو گئی تے سکول ٹائم توں ہی اسی کسور بٹ تے وقاص بٹ نال شامل ہو گئے تے وقاص بٹ the وی الیکشن ہووے تے فیر کسور بٹ we election لڑے تے اسی سکول پڑھدے ہوئے وی ایہناں دے نال ساں۔ تے فیر جدوں اسی آئے گورنمنٹ کالج وچ، اسی وی فیر NSF شامل ہو گئے تے فیر سیاسی سفر تے ادبی سفر ایہہ اکٹھا ہی اوہناں دے نال چلدا رہیا۔ تے اور اس گل تے مینوں فخر ہے کہ اوہناں دے مرن تائیں ساڈا ایہہ ساتھ قائم رہیا۔ تے دوستو، کسور مبارک بٹ نے جس طرح بھرپور زندگی گزاری، سیاسی حوالے نال اوہ جنرل سیکرٹری گورنمنٹ کالج نال رہے، فیر اوہ لیفٹ دیاں بڑی وڈی سیاستاں کیتیاں، جنرل ضیاء دے دور چ قید و بند دیاں صعوبتاں برداشت کیتیاں، بلکہ پوری فیملی نے بہت کیتا۔ وقاص بٹ صاحب، اوہناں نوں جلا وطن ہونا پیا، لیکن اوہناں ساریاں دوستاں نے، بٹ فیملی نے کدے وی لوکائی نال پیار نہیں چھڈیا، ہمیشہ لوکائی نال پیار رہیا۔ اور بٹ صاحب جدوں ملازم ہو گئے تے اس توں بعد وی اوہناں لوک لہر اور پنجابی نال پیار جاری رکھیا۔ باقی سارے دوست تقریباً اوہناں the history جاندے نیں کہ اوہناں نے کوئی وی پنجابی دا ایسا ایونٹ نہیں سی جیہدے چ اوہناں شرکت نہ کیتی ہووے، سانوں ترغیب نہ دتی ہووے۔ تے اسی اوہناں کولوں جتھے سیاسی بہت کجھ سکھیا، اسے طرح ادبی لحاظ نال وی ساڈے استاد سن۔ تے دوستو، اج اسی فیر اک واری، ایہہ دوستاں دی مہربانی سی کہ اوہناں دے فوتگی توں بعد پنجاب لوک لہر دے دوستاں نے مینوں اوہناں دی جگہ تے چیئرمین چن لیا، ایہہ اوہناں دی مہربانی ہے۔ تے میں وی ہن اپنی کوشش ایہہ کردا رہنا کہ اوہناں دیاں متھیاں لیاں تے اسی چلدے رہیے تے پنجابی دی خدمت کردے رہیے۔ اک واری فیر تہاڈے دوستاں دا آؤن دا بہت شکریہ۔ آخر تے صرف اسے شعر تے ختم کراں گا۔ ٹھنڈیاں چھاواں ورگا سی، ٹھنڈیاں چھاواں ورگا سی، متر بھراواں ورگا سی۔ اوہدے پیار دا کی دساں، اوہ پیار وی ماواں ورگا سی۔